السلام علیکم، گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ اج ایسی گڈ مارننگ ہو رہی اے کہ بڑی، میں کوشش تے کراں گی کہ میں اچھے طریقے نال گل کراں، پر ذرا طبیعت ٹھیک نہیں اے۔ کرونا ویکسین لگوائی، طبیعت خراب ہون دی جیہڑی وجہ وے، اوہ ایس ہتھ تے لگیا انجیکشن فلو ویکسین دا، تے ایس ہتھ تے لگیا انجیکشن کرونا ویکسین۔ دو ویکسین لگی، فلو ویکسین، کرونا ویکسین۔ تے بھئی دونوں ہوندا اے، لیکن فلو والے نے مینوں اس بازو نے اینا تنگ نہیں کیتا، مطلب بہت زیادہ ہلکا جیہا فیل ہویا، لیکن ایہہ جیہڑا بازو اے نا، ایہدے چ شدید درد ہو گیا اور درد پچھے تک گیا۔ اور فیر نال پورا دن جیہڑا نا میں اس طرح طبیعت رہی میری، رات بھر مینوں جسم چ بہت درد ہویا ویکسین دے نال۔ اور رات بھر ایہہ دوپٹہ دیکھو، چوڑ موڑ تہانوں نظر آ رہیا ہونا، میں سر دے اُتے نا بنھیا ہویا سی ایہہ دوپٹہ، ایہہ ہن میں کھولیا وے۔ تے اوہ کی کہندے نیں، پورا دن کل دوپٹہ بنھ کے بس میں کمبل لے کے لیٹی رہی۔ اک سردی دی شدت وی محسوس ہو رہی سی، سردی تے خیر ویسے وی ہیگی اے۔ اور دوسرا اے کہ جسم چ بہت میرے درد ہو رہیا سی، اینا جسم چ میرے درد سی، ایسا لگدا سی کسے نے کٹیا پھڑ کے۔ اوہ بابا سارا، کہندے نیں پھینٹا لگیا ہوندا کتوں، اوہ حساب ہو رہیا سی۔ وقفے وقفے نال میں کچھ اٹھی کل، کدی چاہ دا کپ بنا کے پی لیا، کدی ہلدی والا دودھ اک دفعہ بنا کے پیتا۔ اینی مینوں عجیب میری کیفیت ہو رہی سی۔ میں پورا دن بس نا کمبل لے کے لیٹی رہی اور میرے عجیب کیفیت سی۔ ہن رات فیر مینوں 3 بجے توں بعد، بڑی سردی اودوں لگ رہی سی، 3 بجے توں بعد فیر جا کے فیر مینوں ایسا لگیا، مینوں بڑا پسینہ آیا، میرا بخار لگیا اتریا۔ ہن میں اٹھی ہاں، کافی بہتر ہاں میں کل دی نسبت۔ میں الحمدللہ، یا اللہ تیرا شکر اے، میں بہت بہتر ہاں۔ ورنہ کل تے میری بالکل حالت اس طرح سی کہ اوہ میری بھانجی کہندی ہوندی، "حالت دیکھ ارحا"، دیکھو میں آپ کے لیے کہہ رہی ہوں، اوہ دیکھ کے کہندی ہوندی، "حالت دیکھ"۔ تے اوہ ارحا میری دی اوہی گل ہو گئی سی کہ حالت دیکھ، میری وی کل حالت اوہ دیکھن والی سی۔ بہرحال کوئی نہیں، ایہہ کوئی ایسی چیز نہیں سی کہ میرے تے کوئی ظلم ہو گیا وے، میرے تے کچھ ہو گیا۔ تاں لازمی جیہی گل اے، جیہڑی چیز دی وی تہانوں ویکسین لگدی اے، اوہدے ہی جراثیم تہاڈی باڈی چ انجیکٹ کیتے جاندے نیں۔ فیر اوہ جا کے تہاڈی باڈی اوہدے خلاف مزاحمت کردی اے، اک پاور بندی اے تہاڈی باڈی نوں، تاکہ کل نوں اوہ جو اگر بیماری تہاڈے تے حملہ کرے تے تہاڈی باڈی چ پہلے ہی ریزسٹنس پاور موجود ہووے۔ ایہہ تے کوئی ایسی گل نہیں سی، پر اوہ ظاہر اے فیر اک بیماری تے ہیگی سی نا جسم وچ۔ بہرحال، کرونا ایسی وبا سی، میں فیر لیٹی سوچدی رہی کل سارا دن کرونا دے بارے چ، کرونا، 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 کرونا کیسی وبا آ گئی سی۔ دنیا نوں اوہنے بالکل تباہ کر دتا سی، دنیا نوں بالکل اوہنے بند کر دتا سی۔ اک دوسرے نوں ملنا جلنا تے درکنار، لوگ گھراں چ قید ہو گئے سن، سکول بند ہو گئے سن اور ہاسپٹلز جیہڑے سن اوہ مریضاں دے نال بھرے ہوئے سن۔ کرونا اک خوف دا نام بن گیا سی کہ اگر کسے نوں سننے سن اوہنوں کرونا ہو گیا، اوہ بس اس طرح لگدا سی بس ہن ایہہ تے گیا۔ اور بہت سارے لوگ دنیا توں گئے۔ ایسی وبا سی ایہہ۔ اسی جدوں چھوٹے ہوندے ساں تے اپنے بڑیاں کول سننے ہوندے ساں، طاعون اک وبا آئی سی، طاعون ہوندی سی، طاعون، پنڈاں دے پنڈ خالی ہو جاندے سن۔ لیکن اسی سنیا ہی سی، اسی کدی دیکھیا نہیں سی۔ اس توں بعد ہن ایہہ جدوں کرونا آیا، ایہہ تے دیکھیا نا، اسی بھگتیا وی۔ مینوں خود کرونا ہویا اور شروع دے دناں چ ہی ہویا جدوں کرونا ہلے سٹارٹ سی، اور ایتھے یو کے دے ہاسپٹل اس طرح بھر گئے سن کہ راہداریاں وچ وی پیشنٹ ہی پیشنٹ پئے سن۔ پر ایہہ وی اوہ کہندے سن بھئی تسی گھر ہی لیٹو، ہسپتالاں چ کوئی جگہ نہیں بچی اے۔ اور اسی گھر ہی، میں 14 دن مینوں بخار رہیا اور کرونا جیہڑا سی بس اوہ ایسی شدت دے نال ہویا سی مینوں وی کہ بس اس توں ہی مینوں فیر جیہڑے کئی ڈاکٹر وچارے دنیا توں گئے۔ انسانیت دی خدمت کردے کردے لوگ جیہڑے نیں، نرسز، دوسرا ہاسپٹل دا سٹاف، ڈاکٹر، تسی دیکھو اوہ وچارے اپنی جاناں توں گئے۔ اوہناں نے مریضاں نوں سنبھالیا کیتا، پر اپنے آپ نوں نہیں کر سکے۔ ایہہ بیماری ایسی سی کہ بہت زیادہ دنیا چ تباہی لے کے آ گئی سی۔ ایئر لائنز بند ہو گئیاں، ہوٹلز بند ہو گئے، سکولز بند ہو گئے، کاروباری مراکز بند ہو گئے۔ دنیا چ بچیا کی سی؟ فیر تسی دیکھو، ایہہ انساناں نے ہی اوہنوں اینی جلدی کیتا کہ جلدی کرو۔ کمپنیاں آئیاں، لوکاں نے کہیا بھئی تسی جلدی ریسرچ کرو اور ایہدا کوئی توڑ دریافت کرو، ورنہ دنیا جیہڑی ختم ہو جائے گی۔ بالکل ہر کوئی جیہڑا نا، سمجھو کنگال ہو گیا سی۔ بڑی بڑی کمپنیاں، بڑی بڑی ایئر لائن، بڑے بڑے ہوٹل، ہر بندہ کنگال ہو کے بیٹھ گیا سی۔ ایہدی کرونا ویکسین دی تیاری شروع کیتی گئی۔ کرونا ویکسین دی جدوں تیاری شروع کیتی گئی اے، اودوں فیر اینی کوشش کیتی جا رہی سی کہ جلد توں جلد ایسی چیز لیائی جاوے کہ بس ایہہ جیہڑی اموات دا سلسلہ وے، ایہہ بند ہووے، ایہہ جیہڑی ڈیتھ ہو رہیاں نیں، ایہہ سلسلہ بند ہووے، جلدی ہووے۔ دنیا بھر چ ماہرین بیٹھے، ایتھے وی ریسرچ ہو رہی اے، ہر ملک اپنے طور تے کوشش کر رہیا سی اور فیر جی کامیابی ملی اور کی کہندے نیں، اک ویکسین تیار ہوئی اور فیر اوہ لگنی شروع ہوئی اور فیر دنیا بھر چ لوکاں نے مرحلہ وار لگوائی۔ ایئر لائن تے ٹکٹ، سفر واسطے تے لازمی سی کہ تسی، کیونکہ جہاز وچ وی جو لوک سفر کردے سن، اک دوسرے توں بہت بیماریاں لگ رہیاں سن۔ تو اس طرح کی کہندے نیں، فیر اوہ جیہڑی ویکسین بڑی قابل احترام اوہ لوک، میں کہندی آں سلام اے اوہناں لوکاں نوں، ایسا کر کے سلوٹ کرنا چاہیدا جیہڑے انسانیت واسطے کم کردے، کسے مذہب دی تفریق توں بغیر۔ ایسے لوک وی سن جنہاں نے اپنے آپ نوں پیش کیتا۔ یو کے وچ بہت سارے، کیونکہ اسی ایتھے دی خبراں پڑھدے رہندے ساں کہ بہت سارے لوکاں نے اپنے آپ نوں پیش کیتا کہ ساڈے تے ویکسین دا تجربہ کرو تاکہ انساناں دی جان بچے۔ تسی دیکھو، اپنے آپ نوں، کوئی اک دوائی آئی اے، ہلے تیار کیتی، اوہدا تجربہ کرنا وے۔ پہلے کوئی وی دوائی بندی اے، چوہیاں تے تجربہ ہوندا اے، جانوراں تے اوہنوں کردے نیں، فیر اس توں بعد مرحلہ وار انساناں تے آندا وے اوہ ٹائم۔ تے اس طرح بڑا ٹائم لگدا اے کوئی وی دوائی مارکیٹ چ آندی اے۔ پر ایہہ اینی وبا سی کہ جلدی بنائی اور بہت زیادہ تجربات the time نہیں سی، پر انساناں نے اپنے آپ نوں پیش کیتا۔ روزانہ دے حساب نال لوک رجسٹرڈ کرواندے سن کہ ساڈے تے اس دوائی دا تجربہ کرو اور انسانیت نوں بچاؤ، انساناں دی جان نہ جاوے۔ تے میں کہنی آں، ایسے لوکاں نالوں ودھ کے کوئی جیہڑا نا شاباش دا مستحق نہیں اے کہ جنہاں نے اپنے آپ نوں پیش کیتا کہ ساڈے، کی کہندے نیں، سانوں تسی لاؤ انجیکشن، ساڈے تے دوائی دا تجربہ کرو۔ تے کنے عظیم لوک نیں، کنے عظیم لوک نیں جنہاں نے انسانیت واسطے اپنے، اور کچھ ایسے لوک سن، اوہ کہندے سن کرونا وی جھوٹ اے، ایہہ وی جھوٹ اے، اک بنائی ہوئی گل اے، ایویں لوکاں نوں جان کے پئے ماردے نیں۔ ایہہ دیکھو، ذہن دا فرق اے۔ اک ذہن کہہ رہیا کہ انساناں نوں بچاؤ، ساڈے توں تجربہ کرو، اور دوسرے لوک کہہ رہے نیں کہ کرونا تے ایویں جھوٹ اے جی، ایہہ کی کہندے نیں، کوئی کرونا کوئی بیماری نہیں۔ تے اس طرح وی لوک کچھ دنیا وچ ہیگے سن۔ بہرحال، میں تے اوہناں لوکاں نوں بہت، کہندے نا، دل دی گہرائیاں دے نال اوہناں دی عزت وی کرنی آں اور کرنی وی چاہیدی ساریاں نوں کہ جیہڑے دن رات کر کے اک دوائی بنائی جنہاں نے، اور جنہاں نے ہاسپٹلز وچ ڈیوٹیاں دتیاں ایسے مریضاں دے نال، اور بہت سارے لوک، سٹاف جیہڑا جاناں توں وی گیا، اور ایسے وی لوک جنہاں نے اپنے آپ نوں سب توں پہلی ویکسین لگوائی کہ سانوں لاؤ تے تسی انسانیت دی خدمت کرو۔ اوہ لوک واقعی قابل تعظیم نیں، قابل عزت نیں۔ اس طرح فیر کرونا دے اُتے آہستہ آہستہ مرحلہ وار اوہ شروع ہویا اور جیہڑا نا فیر سب نوں لگدے گئے۔ پہلے اوہناں نے بڑھیاں نوں لایا اپنے، سب توں پہلے تے ہاسپٹل دے سٹاف، ڈاکٹر، نرسز اور جیہڑے اوہناں دے باقی سٹاف ہوندا وے، سارے ہاسپٹلز اپنے سٹاف نوں انجیکشن لگے، کرونا ویکسین لگی۔ اس توں بعد فیر جیہڑے بوڑھے افراد، زیادہ عمر دے لوک سن، اوہناں نوں اوہناں نے لایا، یا ایسے لوک جیہڑے کچھ خاص بیماریاں چ مبتلا ہوندے نیں، اوہناں نوں، تاکہ اوہ سیکیور ہو جان۔ اس توں بعد فیر دوسرا گروپ اگے آیا، تیسرا، فیر ساریاں نوں لگ گئی آہستہ آہستہ۔ سارے ملکاں نے فیر اس طرح مرحلہ وار پوری دنیا چ اس طرح لگے اور لوکاں نے فیر اس توں بعد اوہناں نے اوہدا جیہڑا نا اگلا ڈوز لایا، جیہڑا بوسٹر۔ بوسٹر فیر اگلے سال لگیا کہ بوسٹر وی لوا لوو تاکہ تسی محفوظ ہو جاؤ۔ اوہ وی فیر بوسٹر وی لگیا۔ پر ہن کرونا وی فلو دی طرح وے، جیویں فلو دی ہر سال ویکسین بندی اے اور لگدی اے، نویں ویکسین بندی اے اور لگدی اے، کیونکہ ایہہ ایسے جراثیم اپنی شکل وٹا لیندے نیں، ایہہ ہر سال اک نویں شکل چ آ جاندے نیں۔ اس توں فیر فلو دی وی ہر سال ویکسین لوانی پیندی اے۔ بیماری ختم نہیں ہوئی اے، لیکن ایہدی ویکسین آ جاندی اے، اسی حساب دے نال فیر تسی لوا لیندے او۔ تے اس بیماری دی شدت توں، اوہناں چیزاں توں کافی حد تک بچت ہو جاندی اے۔ تے باقی ہن کرونا دی وی اس طرح ہی اے کہ ہن اس سال نواں اک ویریئنٹ آ گیا وے اور اوہ کی کہندے نیں، تکلیف دے رہیا وے اور بہت زیادہ ہو رہیا وے۔ پہلے دی طرح ظاہر اے الحمدللہ اس طرح اموات تے نہیں ہو رہیاں، لیکن تکلیف تے دے رہیاں نا لوکاں نوں کہ بھئی بیمار ہوندا بندہ اور بہت اوہنوں تکلیف ہو رہی اے۔ اور اس توں فیر ہن ہر سال ہن ویکسین لگیا کرے گی۔ اس سال وی ویکسین کرونا اوہناں نے اگلے مہینے توں سٹارٹ کرنی سی، پر ایہہ جیہڑا بہت آ گیا، زیادہ پھیل گیا، تے اس توں اوہناں نے فلو دے نال ہی سٹارٹ کر دتا کہ تسی فلو دا لگواؤ تے نال ہی ایہہ لگوا لو۔ چاہے تسی اک ہی دن لگواؤ، تہاڈی مرضی اے، یا اک ہفتہ فلو دا لگوا لو اور اک ہفتہ کرونا دا لگوا لو، تہاڈی چوائس تے اوہناں نے چھڈ دتا سی، پر دونوں لواؤ۔ اور سب توں پہلے اوہناں نے اوہی شروع کیتا کہ اپنے سٹاف نوں لایا وے اور اپنے جیہڑے 60 توں ابو لوک نیں اوہناں نوں، یا جیہڑے ایسے لوک جنہاں نوں استھما وے، جیویں مینوں وی استھما وے، اور جیویں کوئی ایسی ہور استھما توں علاوہ وی جیہڑیاں ایسیاں کجھ بیماریاں نیں جنہاں چ مطلب کوئی رسکی بیماریاں جنہاں نوں کہہ لیا جاندا وے، اوہ نیں جنہاں نوں خطرہ، اوہناں نوں پہلے لایا گیا وے۔ اس دا مرحلہ وار اس طرح لگدا جائے گا۔ جدوں ایہہ سارے لوک کمپلیٹ ہو جان گے، اس توں بعد فیر ساریاں نوں لگدا جائے گا۔ ساڈے گھر وی مینوں لگ گیا، اس توں کہ مینوں استھما وے، مینوں وی لگ گیا اور رافع نوں وی لگ گیا، کیونکہ رافع نوں وی استھما وے، اوہنوں وی پچھلے ہفتے لگ گیا۔ تے اس طرح مرحلہ وار سب نوں لگدے جان گے۔ تے بہرحال بہت تھوڑی جیہی تکلیف ضرور ہوئی اے کل سارا دن، اور اج وی میرا جسم چ ہیگا تکلیف، ایسی نہیں اے، لیکن ایہہ کل نالوں میں بہت بہتر آں الحمدللہ۔ تے ہن ایہہ وے کہ بس میں ناشتہ لے کے بیٹھی ساں اور پتہ نہیں کی کیفیت ہووے میرے اج وی، شاید میں فیر لیٹ ہی جاواں کہ زیادہ کم کاج میرے کول نہ ہووے، کیونکہ ایسا شیورنگ، ایسا ایسا نا، ایسا ایسا کر کے اندر ولوں نا، اس طرح میرے اندروں کجھ کمبدا پیا وے۔ تے کوئی گل نہیں، چلو میں تھوڑی جیہی گل کر لئیے۔ تے میں کہیا ناغہ نہ چلا جاوے، فیر اس طرح ہوئے گا۔ لیکن رات مینوں تے لگ رہیا سی کہ میں نہیں بنا پاواں گی، پر شکر اے، اللہ دا شکر اے، میں اٹھی ہاں، کافی بہتر ہاں، کل دی نسبت میں بہت بہتر ہاں۔ تے میں تہاڈے نال تھوڑا جیہا کرونا دے حوالے دے نال ہی گل کر لئی کہ ایسی وبا سی دنیا وچ کہ جنہے دنیا نوں رنگینیاں ختم کر دتیاں، اجاڑ دتا، لوک پریشان ہو گئے، گھراں چ قید ہو گئے، حسن ختم ہو گیا سی زندگی دا۔ نہ لوکاں دا آپس چ ملنا جلنا رہیا سی، نہ لوکاں دا کوئی تقریبات کر سکدے سن، نہ، مطلب کہ اس طرح ہو گیا سی، سنسان ہو گیا۔ جدوں کرونا دے دن سن، میں یاد کرنی آں، بڑے ہی اک عجیب کیفیت ہو گئی سی کہ کوئی شادی اے تے لوک شرکت نہیں کر پا رہے نیں، کوئی فنکشن اے تے نہیں کر پا رہے نیں، کوئی ویسے آپس چ ملنا جلنا نہیں کر۔ ایتھے تے بہت سختی سی کہ تسی اپنے برابر والے گھر وچ وی نہیں جا سکدے او۔ پڑوس دا وی گھر اے، اوتھے نہیں جا سکدے، گھر چ ہی رہنا اے۔ اگر تسی پڑوس دے گھر چ جاندے او، تہاڈی کسے نے شکایت کر دتی اور اس طرح ہو گیا تے 1000 پاؤنڈ جرمانہ اوہناں نے رکھیا سی کہ تہانوں فائن بھرنا پئے گا۔ اس توں ہی اوہ ایہہ سارے جرمانے، ایہہ ساری فائنز، ساری سختیاں، اس توں ہی سی کہ انسان زیادہ توں زیادہ بچت ہووے اور نقصان نہ ہووے انسانیت نوں۔ انسانی جان واسطے ہی سارے اقدامات اٹھائے گئے سن۔ تے بہرحال میں تے فیر اک دفعہ دل دی گہرائیاں دے نال اوہناں سارے سٹاف نوں جیہڑے ویکسین ہر سال وی بناندے نیں تے جیہڑے مرحلہ وار لاندے نیں اور پیشنٹس نوں کردے نیں، انسانیت دی خدمت واسطے اگے آندے نیں۔ دنیا چ اینیاں دوائیاں بندیاں نیں، اسی کدی سوچیا ہی نہیں کہ اوہدے پچھے کنی محنت ہوندی اے، اوہ کنے لوک ہوندے نیں جیہڑے اوہ فیر دن رات کم کردے نیں۔ بے شک اوہ پے لیندے نیں، لیکن دیکھو، اک انسانیت واسطے کم کرنا، اس کاز واسطے اگے آنا اور اوہ ریسرچز کرنیاں، اوہناں نوں تلاش کرنا، اس چیز نوں، اوہنوں بنانا، اوہنوں پایۂ تکمیل تک پہنچانا بہت مشکل کم اے۔ ایہنوں آسان نہ سمجھو۔ اک سر درد دی گولی وی جیہڑی آندی اے نا، اوہ بڑی ریسرچ ہو کے آندی۔ اسی تے جانے آں، پتا لینے آں، کھولنے آں، منہ چ پانے آں، کھا لینے آں، لیکن اوہ جنہاں نے بنائی ہوندی اے، اوہناں دی محنت، اوہ جیہڑی ویکسین بناندے نیں، اوہناں دی عظمتاں نوں بھئی سلام دنیا چ۔ ورنہ پہلے لوک اس طرح ہی بستیاں دیاں بستیاں خالی ہو جاندیاں سن، بیماری دا پتہ نہیں چلدا سی۔ تے تو بھئی کافی حد تک ہن میں خطاب کر لیا وے تہاڈے نال۔ چاہ میری ہو گئی ٹھنڈی۔ گزارا ای اے۔ تے ناشتہ وی اپنا بنا کے لے کے آئی ساں۔ ہن میں اپنا ناشتہ کرنی آں تے فیر انشاءاللہ کل تک مزید ساڈے چ طاقت آ جائے گی، تازہ دم ہو جاواں گے تے فیر تہاڈے نال گل کراں گے۔ میرے ولوں اللہ حافظ تے رب راکھا تے دعا منگدے ہو میں چھیتی چھیتی ٹھیک ہو جاواں۔ اپنے لیے تو سب ہی جیتے ہیں اس جہاں میں، اپنے لیے تو سب ہی جیتے ہیں اس جہاں میں۔ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپنے لیے تو سب ہی جیتے ہیں۔ تے اپنے لئی تے ہر کوئی جیندا، تے اصل زندگی دا مقصد ہے دوسریاں لئی جینا، انسانیت دے کم آنا تے انسانیت دی خدمت کرنا۔ فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔ تے کرونا نوں وی کہہ دتا ہے بائے بائے۔ ہن کرونا کوئی نقصان نہیں پہنچا سکدا، کیونکہ بڑی محنت کیتی گئی ہے اور دوائی ایجاد کیتی گئی ہے۔ اللہ حافظ تے رب راکھا۔